صوفی وانگ بندہ احسان اللہ، ٹریا جگ توں جگ ویران ہویا۔ کمی کدے وی پوری نہیں ہو سکدی، جیہڑا ادب دا ایہہ نقصان ہویا۔ تے ہنجو اکھیاں دے بوہے مل بیٹھے، میرا دل وی پریشان ہویا۔ اوہ بول مٹھے ہن کنیں پین کتھوں، بولن والڑا ای ایتھوں روان ہویا۔ تے اوہنوں عزت دتی سوہنے رب سچے، ایویں عاشق تے نہیں جہان ہویا۔ تے بہل پور دھرتی وی رون لگی، اوہدی موت دا جدوں اعلان ہویا۔ جو آیا اے انت نوں جانا اے ایتھوں، ایتھے واس اے وانگ مہمان ہویا۔ سنگی یار روون تے آل اولاد روندی، اچن چیت جو نقصان ہویا۔ بخشے رب رسول گناہ سارے، پر تقصیر جو ہر انسان ہویا۔ تے سوہنا پاک حبیب دیدار بخشے، حاضر پیش خدمت ثنا خوان ہویا۔ تے ملاقات دی حسرت رہی باقی، پورا دل دا نہیں ارمان ہویا۔ خادم یار کر صبر تے منگ دعا بہہ کے، من رب دا جیویں فرمان ہویا۔ کوئی کجھ آکھے تے کوئی کجھ آکھے، کیہدی گل نوں منیے جھب کر کے۔ کوئی بتاں نوں ویکھ کے دین گالی، تے کوئی بتاں نوں پوجن سبب کر کے۔ اسیں سائیں آں سچیاں کہن والے، ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ رب بندے دے وچوں ملدا اے سردار سائیاں، جیکر بندے نوں منیے رب کر کے۔ جی سرکار۔ حال کال دی کی مثال دیاں، صادق الفتاں دا مل پے جاندا۔ عشق مصر دے وچ جے ہا مارے، حسن ہو کنعان توں بہہ جاندا۔ سبحان اللہ۔ کوئی کول رہ کے ای جادوگر سمجھے، کوئی آ دوروں درجے لے جاندا۔ اودوں رہندے نیں ککھ سردار سائیاں، جدوں اپنا ککھ نہیں رہ جاندا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھانڈے ہٹیوں جدوں خریدنا ایں، تینوں چس کھڑکان دی پئی ہوئی اے۔ واہ۔ ایہہ نہیں جاندا کس طرح پکیا اے، تینوں کھان ہنڈھان دی پئی ہوئی اے۔ پئی ہوئی اے۔ پر کچے پلے نہ دوستا ویکھدے نیں، جنہاں پار نوں جان دی پئی ہوئی اے۔ پئی ہوئی اے۔ تقوے نال سردار اوہ کرن سودے، اوہ جنہوں یار منان دی پئی پئی ہوئی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پر ہٹی والیے نی تیرا بھلا ہووے، الفت شوق دی حد مکا گئی توں۔ سچے عشق نوں زراں دی لوڑ کوئی نہیں۔ نکتہ سامنے کھول سمجھا گئی توں۔ سمجھا گئی توں۔ یوسف لبھیا نہیں تے کی ہویا، گاہکاں وچ تے عزتاں پا گئی توں۔ بس ایہو کمال سردار تیرا نی، جو کجھ کول سی لے کے آ گئی توں۔ آ گئی توں۔ سبحان اللہ، بہت ذرا۔ ہن میں دعوت دینا واں، بابا جی آئے نیں لاہور توں، بابا جی اکرم۔ جس ٹائم بزرگاں دا وصال ہویا اے، اس دنیا توں پردہ اوہناں کیتا اے، تے ایہہ کول سن، تے میں چاہنا واں کہ 1 منٹ آؤ۔ ایہہ آئے سن، عمرہ کر کے آئے نیں، ایہناں دی ملاقات ہوئی آخری، کھانا مل کے ایہناں کھادا اے۔ السلام علیکم جی۔ تیری صفت کی کراں یا مولا، تیریاں قدرتاں ویکھ حیران ہُنّا۔ ذرے ذرے اُتے چمکدا نور تیرا، ویکھ ویکھ پیا قربان ہُنّا۔ سبحان اللہ۔ طاقت نہیں رہی دماغ نوں سوچنے دی، کدی حیوان تے کدی انسان ہُنّا۔ کرے دلیلاں دے گھول قصور بندہ، کدی بڈھا تے کدی جوان ہُنّا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک۔ آکھدے نیں لدھے سدھے جمن واس میرا، اونج ہے ضلع گجرات میرا۔ کوئی شاعر تے کوئی ملنگ آکھے، اونج جٹ سیال اے ذات میری۔ تے ڈھونڈیاں کسے نوں نہیں او لبھدا، قدرتی ہو جاندی اے ملاقات میری۔ میرا ناں اقبال، میں ہاں اقبال، دساں کھول کے کی اوقات میری۔ لوکی آکھدے نیں زمیندار وڈا، او میری اپنی تے کوئی حویلی وی نہیں۔ مجھاں گاواں میرے کول دسن، سجنو میرے کول تے ٹوپی سیلی وی نہیں۔ تے میرے یار فریقہ سپین ہوندے، او میرے پلڑے اک دھیلی وی نہیں۔ تے میں پھر کے ویکھیا جگ سارا، میرے توں بھلیا کراچی تے پنڈی وی نہیں۔ سبحان اللہ۔ تے کسے مرنے تے نہیں میں مکان جانا، کسے ویاہ چ بننا بیلی وی نہیں۔ تے اقبال سمجھدا سی ہر کوئی لگ میرا، تے جدوں پھولیا تے کوئی بیلی وی نہیں۔ تے بابا جی قصوروان دا شعر آکھدے نیں، غلطی ہوئی تے نہیں اعتراض کرنا دوستو، بے علم تے چٹا انپڑھ آں میں۔ کاریگر کامل کوئی نہیں ملیا، ایسے گل تھی رہیا انکاڑ آں میں۔ تے گنے وانگ کماد تے مثل میری، خالی نڑاں باجھوں اک ناڑ آں میں۔ قصور مند کدے بھریا نہیں بولدا، خالی پیا کردا بڑ بڑ آں میں۔ عشق پیر دا بن مرید سچا، تیری ہر مراد مرید ہووے۔ تیری خاک اکسیر دا اثر رکھے، تیرا سخن قرآن مجید ہووے۔ تے جدھر نظر چاہویں ہووے نظر دنیا، تیری ہر بازار خرید ہووے۔ عظمت نفس نوں مار، عظمت نفس نوں مار تے عید کر لے، تیری دید فیر رب دی دید ہووے۔ ہن میں دعوت دینا واں بزرگاں دے بہت ہی پیارے قریبی دوست حاجی ناظم صاحب حواس پور لالہ موسیٰ توں، اوہ اپنی آواز چ کوئی سانوں گل بات دسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، بزرگو، عزیزو۔ بزرگاں نال میری تقریباً 6 سال دی ملاقات دا سلسلہ چل رہیا سی تے عاشق رسول اک درویش صفت انسان آئے تے عام لوک تے سندے ہوندے نیں، چلو عارفانہ کلام یا سیف ملوک، تے میری اوہناں نال اک روحانی اٹیچمنٹ سی۔ میرے اک دو معاملے مسئلے بنے نیں، میں اوس سلسلے چ اوہناں کولوں دعا شعا کرائی اے تے اللہ نے قبول وی کیتی سی۔ میں تے اوس حوالے نال، پیر و مرشد دے حوالے نال وی اوہناں نوں یاد کرنا۔ سبحان اللہ۔ تے زیادہ میں نہیں کہہ سکدا، میرے کول گل نہیں ہو سکدی۔ اک شعر میاں صاحب دا اوہناں دی یاد چ پڑھ دیو۔ عیداں تے شبراتاں آئیاں تے لوک گھراں نوں آئے، او نہیں آئے فیر محمد تے موت جنہاں نوں لے جائے۔ تے دکھیے دی گل دکھیا سندا، تے سکھیے نوں کی ساراں۔ یار جنہاں دے عثمان، باپ جنہاں دے موت نے مارے، تے روندے نیں تک تک او قبراں۔ السلام۔